میں ہاں بختاور خان لغاری کرن اور تو گال کرنا پیاں اے پائی دے وچ دو چار دی پہلے فلڈ آئے نیوز دا اسا موقع تے ون کے ڈٹھے او شہر تباہ تھی گئے انہاں لوگوں کو بڑا نقصان پہنچ گئے اسا تو دہاڑیاں بھنیاں اسا مزدور بیلچا پالٹیاں اسا تو انہاں لوگوں نے امداد نہیں کیتی ہے گھر دے اٹے چینیاں گھن گئے کپڑا تھگڑا بالاں دا جیرا ساڈا واسئی دو ترے نہیں ویندے رہے انہاں لوگوں نے بڑی ہمت ماری ہے اساں اے اسد محمود صاحب کا پتہ کرنے ہیں اسلام آباد ہی جو بیٹھے تو تے سارے ووٹاں دے پاس تھی کہ انہاں لوگوں دا جا کے پتہ ہی نہیں کیتا آوائیں تو اتھا دورہ لا دیکھ دیکھو انہاں لوگوں دی کیا حالات ہے ووٹاں تے الیکشن دے ٹائم تو اتھا آنے میں سارے بوہاں تے سارے گلیاں تے سارے بوئے بھننے سارے ووٹاں دے پاس تھی کہ تو سیٹ تے بیٹھے ہیں تے انہاں لوگوں دے آ کے تو پھر ہی نہ مرندا چکر ہی نہ مرندا ظالم انسان آ دیکھو انہاں لوگوں دا پتہ دا کر بال لوڑ گئن پھوتیاں تھی گئن گھر ڈھہ گئن کتنے نقصانات غریباں دے پہنچ گئن بے مالی جانی مطلب ہے گھر بہت توان تھی گئے اسا ہی تو غریب عوام جیری شہواز پھرے اٹا دانا چینی گھن گئے ترہری بار مزدور بیلچا پالٹی ہے اساں وہاں کے انہاں لوگوں کو کڈھے سے انہاں نے ہمت کیتی سے تو ظالم متحر کنڈیشناں تے پیئیں تے پتہ ہی نہیں کیتا والسلام